فرمانے پیغمبر کیے آمینہ دے لال فرماندے نے من بنا للہ مسجدن من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ جیڑا بندہ اللہ دا کار مسجد زمین تے بناندا اللہ او دا کار جنت وچ بنا دیندے نے الحمدللہ نحمدہ ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے
جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوال جلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 29واں پارا چھپارے دا رکوع 11واں سورت دا نام سورہ جن سورت دا رکوع پہلا زمین دے سینے تے بڑے بڑے خوش رنگ بلند و بالا پلازے اور بلڈنگاں بھی موجود نے، بڑے بڑے سرسبز و شاداب علاقے بھی موجود نے، بڑے بڑے خوبصورت اور مہنگے ترین محلات بھی موجود نے، لیکن اپنے اپنے مقدر اور نصیبے دی بات ہے کہ جس طرح ہے تے بہت سارے کاغذات نے، کسے تے اخبار لکھیا جاندہ ہے، کسے تے ڈائجسٹ لکھے جاندے نے، کسے تے رسالے لکھے جاندے نے، انہاں سارے کاغذات چوں ایک کاغذ اوے جدے تے اللہ دا قرآن لکھیا جاندہ ہے۔ دنیا دے اندر بڑے بڑے قیمتی پتھر نے، لیکن اس پتھر دی عظمت دے کیا کہنے، جیڑا کعبۃ اللہ دی نکر دے اندر فیٹے جنوں حجر اسود کیا جاندہ ہے، بڑے بڑے خوش رنگ اور خوش ذائقہ پانی موجود نے، ساری کائنات دے اعلیٰ تو اعلیٰ اور مہنگے تو مہنگے مشروبات ایک پاسے، زم دے ایک گھٹ دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ اسی طرح دنیا دے اندر بڑیاں بڑیاں عالی شان بلڈنگاں نے، اللہ ذوال جلال دے گھر مسجد دی ایک اٹ دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ رب العالمین نے مسجداں نو اپنا آپ اعلان فرما کے نا کہ لوگوں مسجداں اللہ واسطے نے، اللہ دیاں ہی مسجداں نے۔ قرآن پاک دے مختلف مقامات تے رب العالمین نے اس بات دا اعلان فرمایا، تو آئیے ذرا دیکھیے کہ رب العالمین نے انہاں گھرانوں مسجدانوں کس عظمت شان اور مرتبے نال ہم کنار فرمایا۔ مسجد دی عظمت کی ہے، مسجد دی فضیلت کی ہے، مسجد دی تعمیر کرن دا اجر اور ثواب کی ہے، مسجد دی صفائی ستھرائی تک کرن والے خوش نصیبانو اللہ نے کی شرف تے اعزاز عطا فرمائے نے۔ آؤ ذرا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش کرے آدھے۔ پہلا ایک بات ذہن نشین فرما لو کہ مسجداں ساریاں اللہ واسطے نے،
مسجداں ساریاں اللہ واسطے نے، اور اے میں نہیں کہہ رہا، خود اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، لوگو مسجداں ساریاں اللہ واسطے نے، او مسجد پاکستان دی ہووے، ہندوستان دی ہووے، عرب دی ہووے، عجم دی ہووے، اللہ فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجداں ساریاں ہی اللہ واسطے نے، فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ احدا، اللہ ذوالجلال فرما رہے ہیں انہاں مسجداں دے اندر جدوں بھی بلانا، انہاں مسجداں دے اندر جدوں بھی آنا، انہاں مسجداں دے اندر جدوں بھی پکارنا۔ اور تسی اندازہ فرما لو، کوئی کسے بادشاہ دے محل وال چل کے جائے، کوئی وزیر اعظم دے محل دی طرف جائے، کوئی جناب دنیا دے آلہ تو آلہ کسے بادشاہ تے حکمران دی کوٹھی تے بنگلے تے محل وال جائے، او دا اجر نہیں، ثواب نہیں، پر ایتھے اے جڑے کارنے نا انہاں دے متعلق میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڈے والو کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آمینہ دلال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے ٹر پیندا مسجد دی طرف، گل نوٹ کرن والی جے، جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد وال چل پیندا ہے، میں قربان جاواں آقا دا فرمان انج سمجھو جویں اے بندہ احرام بن کے تے حج واسطے ٹر پیا ہے۔ سبحان، ایک مسئلہ یہ بھی سمجھ آیا کہ کوشش یہ کرنی چاہیے زیادہ تو زیادہ کرو وضو کر کے مسجد دے اندر آؤ، آؤندیاں اجر ایک ایک قدم تے اللہ ثواب عطا فرماندے نے، ایک ایک قدم تے اللہ اجر عظیم نال مالا مال فرماندے نے، فرماندے نے آ رہا۔ اچھا ہن مسجد دے اندر آ کے چلو وضو کر لیا، تے کائنات دے امام علیہ السلام فرماندے نے انہیں وضو مکمل کر لیا، ہاتھ دھوتے نے، اللہ نے ہاتھاں دے گناہ معاف کر دیتے نے، انہیں کلی کیتی تے منہ دے گناہ چڑھ گیا، انہیں چہرہ دھوتا تے چہرے دے گناہ چڑھ گیا، بازو دھوتے مسا کیتا پیر دھوتے، اللہ نے دے سارے گناہاں چاڑ دیتا تے معاف فرما دیتا۔ بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی کھڑیاں والیوں ذرا اندازہ فرمایا دے، اجے نماز کوئی نہیں پڑھی، اجے دو چار رکعتاں ادا نہیں کیتیاں، تے نبی پاک دا فرمانے گرامی انہیں صرف اجے وضو کیتا، تے کائنات دے امام فرماندے نے اللہ ذوالجلال نے اے دے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے نے۔ دعا کرو ہاں اللہ ساڈے واسطے جنت دے دروازے کھول چھڑے۔ اجے نماز نہیں پڑھی، اللہ ذوالجلال نے جنت دے دروازے کھول دیتے، مسجد دے اندر آ گیا، اور اسے واسطے فرمایا ہن مسجد دے اندر آ کے، مسجد چونکہ اللہ دا گھر اے دے اندر آ کے کسے دوسرے نو نہیں بلانا، کسے دوسرے نو نہیں پکارنا، کسے دوسرے دا نام نہیں سورنا،
بلکہ اللہ ذل جلال فرماندے نے فلا تدعو مع اللہ احدا، بلانے تے صرف اللہ انہوں کی معنی بنے گا؟ اپنے مالک دے سامنے دامن پھیلانا، اپنے رب کو لو گناہاں دیاں معافیاں منگنیاں نے، اپنے رب کو لو نفع نقصان دی امید رکھنی، عقیدہ بنا لینا چاہیے کہ ساری کا سب تو پہلا یہ تے جان دے ہو نا کہ بنیاد ہی عقیدہ، اگر انسان دا عقیدہ درست ایمان ہے کہ مشکل کشا اللہ، حاجت روا اللہ، بگڑیاں بنانے والا اللہ، نفع دینے والا اللہ، نقصان پہنچانے والا اللہ، بیٹیاں تے بیٹے عطا کرنے والا اللہ، اگر اے عقیدہ ہوئے اللہ ذل جلال ولی کرام دی ذات اور نال ایمان ہوئے کہ پیارے پیغمبر علیہ السلام دے آخری نبی تے او دے رسول نے آپ نو خاتم النبیین من لے، نفع نقصان دا مالک رب نو من لے تے عقیدہ بنا لے، بیٹیاں بیٹے عطا کرنے والا کون ہے؟ بولو کون ہے؟ بیٹیاں بیٹے عطا کرنا، اور قرآن نے فیصلہ کیتا ہے، اللہ ذل جلال فرماندے نے للہ ملک السماوات والارض، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما۔ اللہ ذل جلال ولی کرام دی ذات نو ہی من لے، عقیدہ بنا لے، تیاں دے وے پت دے وے اس دی رضا، اے عقیدہ ہوئے تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کول نے، لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کول نے، اور پانی تے زمین نو کھلار چڑیا، پانی تے زمین نو کھلار چڑیا، بدلاں چو پانی دا فوارا کڈیا، سمندراں چو موتی کڈے رول رول نے، سمندراں چو موتی کڈے رول رول نے، سارے اختیار میرے اللہ کول نے، اور ویکھ مالک دیاں مہربانیاں، چیڑی تے ممولے نے شنگارے رب نے، چیڑی تے ممولے نے شنگارے رب نے، مور تے رنگ کیویں چاڑے رب نے، کوئل نے سنائے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے، اور بندیا تو رب والوں ناتا توڑیا، بندیا تو رب والوں ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اور بندیا تو رب والوں ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اے اکھاں وچ موتی جڑے گول گول نے، اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے، اے
عقیدہ بنا لے کہ اللہ ذوالجلال والاکرام دی ذات ہی مختار کل، اللہ ذوالجلال والاکرام دی ذات ہی مشکل کشات حاجت روا ہے۔ اس واسطے رب العالمین عقیدے دی بات سمجھائی۔ اللہ ذوالجلال فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ انہاں مسجداں دے اندر بلانا پکارنا تے کائنات دے کلے رب نو پکارنا۔ قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے محبوب سونیو اپنی زبان نبوتوں اعلان فرما دیو اے مسجداں بنوان دا، مسجداں تیار کروان دا، مسجداں دی تعمیر کروان دا اللہ کم کنہ کولو لیندے۔ ہن قرآن سن لو، یہ سپارہ 10ویں تے سورت دا نام ہے سورہ توبہ۔ اللہ ذوالجلال فرماندے نے ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون۔ اللہ نہ غیرانو شریک بنانے والے، غیرانو شریک ٹھہرانے والے انہاں دا کی کام میں مسجدہ نالتے مسجدہ بنانا، اور مسجدہ بنانا کنہ دا کام میں انما یعمر مساجد اللہ۔ قرآن تیری عظمت تو صدقے تے میں سارا جہان قربان کراں تے حق ادا نہ ہوئے، فرمایا انما یعمر مساجد اللہ۔ اللہ سانو اپنے گھراں نال پیار نصیب فرما دے۔ انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من محتدین۔ کنہ دا کم میں کون اللہ دے کار بنان دینے؟ انما یعمر مساجد اللہ، مسجدہ بنان والے آباد کرنے والے کون؟ پہلی نشانی من آمن باللہ، اللہ دی ذات کامل یقین تے ایمان ہوئے۔ سپارہ 10ویں تے سورت دا نام ہے سورہ توبہ۔ انما یعمر مساجد اللہ، پہلی نشانی من آمن باللہ، اللہ دی ذات ایمان رکھدا ہوئے، والیوم الآخر تے قیامت دے دن تے ایمان، وَأَقَامَ الصَّلَاةَ تے نمازاں ادا کرنے والے، وَآتَ الزَّکَاةَ تے زکاتاں ادا کرنے والے، وَلَمْ یَخْشَ إِلَّا اللَّهَ۔ دنیا دے اندر کسے کولوں نہیں ڈر دے، ڈر دینے تے صرف اللہ کولوں ڈر دینے، کسے کولوں نہیں ڈر دے، ڈر دینے تے کلے اللہ کولوں ڈر دینے۔ وَلَمْ یَخْشَ إِلَّا اللَّهَ، کسے کولوں ڈر تے خوف نہیں، کسے کائنات دے بڑے تو بڑے بادشاہ تے حکمران کولوں اے ڈر دینے تے کلے اللہ ذوالجلال دی ذات گرامی تو ڈر دینے۔ پتہ لگا مسجد بنان واسطے ایمان ہونا ضروری ہے، اللہ دی ذات تے ایمان، او دے رسولاں تے ایمان، او دیاں کتاباں تے ایمان، او دے نبیاں تے ایمان، او دے فرشتیاں تے ایمان۔ میں قربان جا، اے ضروری ہے
اگر ایمان اللہ دی ذات تے نہیں، آمنہ دے لال علیہ السلام دی نبوت و ختم نبوت تے ایمان نہیں، نمازاں تے نمازاں پڑھدا جائے، روزیاں تے روزے رکھدا جائے، حج تے حج کردا جائے، عمریاں تے عمرے ادا کردا جائے، مدرسے تے مدرسے بناندا جائے، مسجداں تے مسجداں بنائی جائے، اگر اللہ دی ذات تے کامل ایمان نہیں اور آمنہ دے لال دی نبوت و ختم نبوت تے ایمان نہیں، منو رب ذوالجلال دی قسم ایک رائی دے دانے برابر بھی رب دے دربار چو اینو اجر تے ثواب دی امید نہیں۔ اس واسطے کہ اللہ ذوالجلال والاکرام دے گھر مسجدہ نے، اور مسجدہ بنان والا خوش نصیب ہوئے جنہوں اللہ دی ذات تے ایمان تے یقین ہے۔ اور ایتھے ہی بس نہیں، میں ایک اگلی بات کہنا چاہنا، اور رب نے اگر کسے بندے نو مسجد بنان دی یا حصہ پان دی توفیق عطا فرمائی ہے نا، خدا دی قسمیں سجدے پہ کے رب دا شکریہ ادا کرنا چاہیے۔ مسجدہ بنانا یا بنوانا اے اللہ دے نبیاں دا شعبہ ہے، نبیاں دا شعبہ ہے۔ تسی آکھو گے کنج؟ آؤ قرآن دا ایک اور مقام سن لو۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ، کہہ دیو کہہ دیو وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا ربنا تقبل منا انك انت السميع العليم۔ ساری کائنات دے اندر اللہ دی وحدانیت دا او دی توحید دا پہلا مرکز جنوں بیت اللہ آکھیا جاندا، اللہ ذوالجلال فرماندے نے میں اے بیت اللہ بنان واسطے ڈیوٹی لائیے تے خلیل اللہ دی لگائی۔ بیت اللہ بنوان واسطے آرڈر جناب خلیل اللہ نو دیتا، اور جناب خلیل علیہ السلام اللہ دا کار بنا کے رب دے کار دی تعمیر مکمل فرما کے اپنے مالک دے سامنے دامن پھیلایا، تے اللہ ذوالجلال نے نا ایک اور ڈیوٹی لگا دی تھی۔ اے ذمہ داری تے ایسی ڈیوٹی سی کہ میرے خلیل تسا میرا گھر بیت اللہ بنانا ہے۔ خلیل اللہ نے بنایا تے کلیا نہیں بنایا، پیو پترا نے بنایا ہے۔ قسمت دی گل ہے، نصیباں دی گل ہے۔ باپ بیٹا خلیل اللہ ذبیح اللہ اللہ دا گھر تعمیر فرماندے نے، تے تعمیر مکمل کرن دے بعد عرش والے نے ایک اور ذمہ داری لگائی اور ڈیوٹی لگائی کی۔ اللہ فرماندے نے محبوب سونےو خلیل پیاریو جی اللہ کی آرڈر فرمایا وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ میرے خلیل گھر بن گیا، ہن اینو آباد بھی کرنا، اور اصل کام مسجد بنانا او دی اہمیت اپنی جگہ، لیکن او دے اندر کسے طرح بندہ تھوڑا جا سوکھا رہندا ہے، کسے سیمنٹ دا، کسے نے ریت دا وعدہ کر لیا، کسے بجری دے دیتی ہے، کسے سریا دے دیتا ہے، کسے ایٹاں دیتیا نے۔ اے نسبتاً سوکھا کام میں، آسان کام میں،
اصل کام میں گھر بن جائے تے پھر اینو آباد کرنا چاہیے اللہ دا گھر بن جائے تے گھر نو آباد مینو ایتھے سید عبد الغنی شاہ رحمت اللہ علیہ اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمائے ایک واقعہ سنایا کردے سن فرماندے نے ایک آدمی نے انج بازاراں دی اندر ٹریا پھردا تے نالے اچھی اچھی آواز لگاندا لوکو اللہ دا واسطہ جے مسجد نہ بنایا جے رب دا واسطہ جے مسجد آباد نہیں جے کرنی تے مسجد نہ بنایا جے لوگ حیران یار عجیب آدمی ہے لوگ تے توجہ دلاندے نے کہ مسجد بنانی چاہیے اللہ دا گھر بنانا چاہیے تو عجیب آدمی ہے لوکاں نو روکنا مسجد نہیں بنانی چاہیے کہنے لگا اصل حقیقت جب پوچھنا چاہندے ہو تے سن لو آندا میں اپنے ڈیرے تے مسجد بنائی تے مسجد بنا کے انہوں ویران چھڑ دیتا حتیٰ کہ کیفیت انج دی اس مسجد دے حال اندر کتے اپنے بچے دین لگ بے اللہ میری توبہ آندہ گرمیاں دیاں راتاں میں اپنے گھر دے اندر لیٹے آسا تے مسجد گھر دے بالکل قریبی سے تے ادھی کو رات ویلے اچانک ایک آواز بلند ہوئی اوے مسجد بنان والیا اللہ کرے تیرا خانہ ہی خراب ہو جائے اللہ کرے تو تباہ و برباد ہو جائے آندہ میں بڑی جلدی اٹھ کے نا میں سوچیا پتہ نہیں کو مسافر آیا اور مسجد دے اندر ٹھہریا انہوں کو موزی شہ لڑ گئی ہے تے شاید وہ بد دعاواں دیندہ پیا آندہ میں دوڑ کے مسجد دے اندر پہنچیا اندر ویکھیا سجے کھبے ویکھیا مینوں بندہ تے کوئی نہیں نظر آیا میں حیران ہی رہ گیا کہ بد دعاواں کون دیندہ سی پیا آندہ اسے کشمکش دے اندر رات گزر گئے دن چڑھیا میرا ایکو ایک بیٹا جیڑا بیرون ملک گیا سے آندہ تار آئی خبر آئی ایکسیڈنٹ ہویا تے تیرا بیٹا موقع تے ختم ہو گیا آندہ میریاں چیخاں نکل گئیاں میں سمجھ گیا اور رات جڑی بد دعا سی اور کسے مسافر دی بد دعا نہیں سی بلکہ اللہ دے کار مسجد دی بد دعا سی تے میں تاں لوکانو آنا لوکو اللہ دا واسطہ جے مسجد نہ بنایا جے آباد نہیں کرنی تے پھر مسجد نہ بنایا جے مسجد بنانی ہے تے مسجد نو آباد بھی کرنا اللہ دا کار بنانا تے پھر اللہ دے کار نو آباد بھی کرنا تے خلیل اللہ علیہ السلام نو رب العالمین فرما رہے نے وَأَذِّن پیاریا کار بن گیا تے ہونے نو آباد کرنا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ آواز دے لوکانو بلا آؤ بیت اللہ بن گیا دا طواف کرو ربا میں آواز تے دے دیاں گا میں تے منن والیاں چواں آرڈر تو آڈا چلنا ہے حکم تو آڈا چلنا ہے تے میں تے آواز دے دیاں گا ربا اینا جنگلاں دے اندر ویرانیاں دے اندر پہاڑاں دے اندر اینا سنگریزیاں تو میری آواز کنی کو دور جائے گی قلعہ نہیں تے 2 قلعے 2 نہیں تے 4 قلعے کو کلومیٹر زیادہ تو زیادہ دور چلی جائے گی اللہ میری آواز پہاڑا نہ ٹکرا کے تے ایتھے ہی واپس آ جائے گی اللہ فرمان دینے میرے خلیل انج کرو نا آواز دینا تیرا کام میں آواز دینا تیرا کم میں تے قیامت تک دے آن والے لوکاں دے کنی پا دینا میرا کم میں آواز دینا تیرا کم میں تے قیامت تک دے آن والے لوکاں دے
کنی پا دینا میرا کام ہے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا، خلیل اللہ نے آواز دیتے، قیامت تک جن بیت اللہ دی حاضری دینی سے انہیں زبان تو آکھیا لبیک، ساڑھے چو پتہ نہیں کنے کنے لبیک آکھیا تے کیڑا ستا ہی رہ گیا۔ تے نبی علیہ السلام نے فرمایا جن نے لبیک کہہ دیتا انہیں بیت اللہ دی حاضری دینی دینی۔ اللہ سانو بھی توفیق عطا فرما۔ تسی ویکھ لو خلیل اللہ دیاں دعاواں نے پھر رنگ لے آندا، اور کیسا رنگ لے آندا، اللہ اللہ، جنگل، ویرانہ، کالے پتھر تے پہاڑ، رنگ رب العالمین نے کیسا لگایا۔ آج دنیا دا ہر مسلمان امیر تے تاں، غریب تے تاں، اعلی تے تاں، ادنا تے تاں، حاکم تے تاں، محکوم تے تاں، رائی تے تاں، رعایا تے تاں، ہر بندے دی خواہش تے تمنا ربا کیڑا ویلا ہوئے تیرے گھر بیت اللہ دی حاضری نصیب ہو جائے۔ سبحان اللہ سبحان اللہ، ہر بندے دی خواہش تمنا آرزو۔ اور مولانا شمشام دی قبر نو اللہ منور فرمائے، وہ اپنی عقیدت دا اظہار فرمایا کر دے سن، اللہ مدت گزریا سکھ دیا نو، دعا کرو ہاں اللہ جی میں ایتھے کٹھیاں کیتا ہی بیت اللہ چ کٹھیاں کر دے۔ اے آمین تے کہہ دے۔ اینا عظیم شان اجتماع ماشاءاللہ تا حد نگاہ اللہ اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے۔ اے نداء الاسلام دیاں نداواں پوری دنیا تے اللہ پھیلا دے۔ جناب خلیل اللہ علیہ السلام دیاں دعاواں نے رنگ لے آندا، ہر بندہ تڑپ رہا، اللہ مدت گزریا سکھ دیا نو، جوگی سانگ بنان نو جی کر دا، اور تیرے گھر دے دوالے نس نس کے، تیرے گھر دے دوالے نس نس کے، میرا پھیریاں پان نو جی کر دے، اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں، تے جتھے ایک نماز دی، جتھے ایک نماز دی لکھ بن دی، اوتھے عمراں ننگان نو جی کر دے، جتھے ایک نماز دی لکھ بن دی، اوتھے عمراں ننگان نو جی کر دے۔ تے سونیا صفا مروہ تیرے شاعر نے، صفا مروہ تیرے شاعر نے، اینا دوواں وچ منگے آئے شاعر نے، اما ہاجرہ وانگو، اما ہاجرہ وانگو بے صبری نال پھیریاں پان نو جی کر دے۔ اے عرشاں والے ربا لکھاں پاپ کما بیٹھا، حج کر کے لکھاں پاپ کما بیٹھا، حج کر کے شرمندہ مندڑے چج کر کے، ان پلہ چک کے کعبے دے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے، میرا جی کر دے، میرا دل کر دے، میرا جی کر دے، میرا دل کر دے، ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے۔
میرا جی کردا میرا دل کردا ساوا گنبد اکھیاں دے وچ پھردا جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا پروانے قرآن دیو اللہ ذوالجلال نے اپنا گھر مسجد بیت اللہ بنوان دا کام جناب خلیل اللہ علیہ السلام دے ذمے لگایا اور نبی باپ دا فرمانے گرامی کیے نوٹ فرما لو آمینہ دے لال فرمان دے نے من بنا للہ مسجدن نبی پاک دا فرمان اس زبان جو نکلے الفاظ اور کھڈیاں والے ہو کسے مولوی دی خطابت دا رنگ نہیں کسے عالم دین دے علم دا کمال نہیں اے اس زبان نبوت جو نکلے الفاظ نے کہ جیڑی زبان اپنی مرضی نال نہیں جدو بول دیئے عرش والے رب دی مرضی نہ بول دی فرمانے پیغمبر کیے آمینہ دے لال فرمان دے نے من بنا للہ مسجدن من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ جیڑا بندہ اللہ دا کار مسجد زمین تے بناندہ اللہ او دا کار جنت وچ بنا دیندے نے اچھا ہن یہ دے واسطے قید نہیں کہ نیاں تو لے کے بنیادہ تو لے کے لینٹر تک تے کلینا تک تے ٹوٹیاں تے پکھے تے اے سی لگائے تے پھر ہی مسجد ہوندی ہے نہیں اگلی گل بھی نوٹ فرما لو نبی پاک علیہ السلام فرماندے نے جن نے اللہ دا کار بنایا سونیوں 5 کنال 10 کنال کنال 2 کنال اندر 12-15 مرلے ہیں یا کم از کم 5 مرلے ہیں پھر مسجد دا ثواب ہے نبی پاک علیہ السلام فرماندے نے جن نے اللہ دا کار بنایا کوگی دے آلنے جیڑا کیڑا کوگی دا آلنا ویکھیا جی تساں دے ویکھے ہونے نے جن نے اللہ دا گھر بنایا کوگی دے آلنے جیڑا ہن مسئلہ اے وے کہ اوتھے تے پورا پیر نہیں آوندا بندے دا تے اینو مسجد تے نہیں کیا جا سکدا ہن فرمان نبی پاک دا آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے جن نے کوگی دے آلنے جڑی مسجد بنائے مانا کی بنے گا مسجد بن دیے پئی اپنی طاقت دے مطابق ایک اٹ لا دے میرا ایمان ہے اللہ تیرا گھر جنت وچ بنا دے گا اوتھے تھوڑ او بولو تھوڑ اوتھے کوئی تھوڑ نہیں ایک اٹ ایک عورت نے مسجد دا کام شروع ہویا بنیاداں نکالیاں گئیاں تے رب نرے پیسے نہیں ویندا رب اخلاص بھی ویندا ایک بی بی نا اینج اپنے دوبٹے اٹ لویٹی ہے ٹھیکیدار نو آ کے نا تے کہن لگی وے ویر اور تے میرے کو شے کوئی نہیں میں اینے جوگی نہیں میں سنیا مسجد بنن لگی ہے آ میرے حصے دی ایک اٹ نیاں وچ لا دے میرے حصے دی ایک اٹ نیاں وچ لا دے جب تک نمازاں پڑھیاں جان گیاں اللہ مینوں بھی برابر دا اجر تے ثواب عطا کر دے رہیں گے ضروری نہیں کہ ساری مسجد نیاں تو لے کے چھتاں تک بنے ایک اٹ بھی مسجد دے اندر لگا ایک واقعہ میں پڑھے ہے ایک آدمی بعض نے ہارون الرشید دے حوالے نہ لکھے ہے بعض نے انہوں اس تو الگ بیان کیتا بڑا مالدار بڑے بڑے مالدار سعودی عرب دے اندر بڑے بڑے سرمایہ دار
دل چ خیال آیا کہ اللہ دا گھر بنانا ہے تے ریجاں نال بنانا ہے. لوگ اپنیاں کوٹھیاں تے بنگلے ریجاں نال بناندے نے تے میں اللہ دا گھر ذرا پوری ریج نال بنانا ہے. شروع کیتا، ٹھیکیداراں نوں پابند کر دیتا کہ کسے بندے دا اے دے چ حصہ نہیں پانا، جنہ خرچ ہوئے گا میں خود اپنی جیب چوں کراں. انہاں جی بڑی اچھی گل ہے، سانوں کی لوڑ ہے لوکاں کولوں پیسے منگن دی، چندہ منگن دی، تسی دیو تے بڑی اچھی گل ہے. مسجد بنن لگ پئی. ایک دن مسجد دن آیا، مکمل ہو گئی. میں پڑھیا انہیں دروازیاں نو جیڑیاں چٹخنیاں لائیاں نے او بھی سونے دیاں لائیاں نے. ذوق دی گل ہے نا، شوق دی گل ہے کہ میں اللہ دا گھر بنانا ہے. تے ایک گل ہو رہی، جڈے ریج نال تو بنائے گا اوڈیاں ریجاں نال رب تیرا گھر جنت وچ بنا دے. ریجا لا کے اللہ دا گھر بنایا، مکمل ہو گیا. ایک رات ستا تے کہن لگا، اچانک مینوں خواب آئی. خواب کی ہے؟ دو محل نے بڑے عالی شان تے بڑے ہی خوبصورت نے. تے خواب وچ کسی کو پوچھا بڑا سونا محل ہے، یہ کدا ہے؟ انہیں آکھیا جن نے اے مسجد بنائی ہے. بڑا خوش ہویا. انہیں ہے سامنے بھی بالکل اسے ڈیزائن دا ہے، یہ ہوئی نقشہ ہے، یہ کدا ہے؟ انہیں ہے انہیں بھی مسیح تے حصہ پایا. اٹھیا جاگ آئی، بڑا حیران ہویا. ٹھیکیدار نو ملیا، انہیں ہے میں تانوں روکیا سی کہ کسے دا حصہ نہیں پانا. انہیں جی بالکل کسے دا حصہ نہیں پایا. انہیں پھر بھی کچھ سوچو ویکھو. انہیں آکھیا جی ہور تے سانو یاد نہیں، آ نال دے ہمسائے ایک بیوہ خاتون رہندی ہے. تے ایک دن مسجد دے اندر آئی، آ کے کہن لگی اے کئی میرے گھر پئی ہے، میں ضائع ہوندی ہے پئی، مسجد دا کام ہو رہا، اے کئی استعمال کر لو، شاید اللہ مینوں بھی ثواب عطا فرما دے گا. او کئی ایسا رکھیے تے استعمال کر دے رہے ہیں، اور تے ایسا کسے کولوں پیسہ بھی نہیں لیا. حیران ہو گیا. بی بی نو جا ملیا، بی بی ہاں جی دسو. انہیں ہے سونے دی کئی لل ہے، سونے دی کئی لل. تے بی بی ہس کے آندی ہے محل میں بھی ویکھ لیا، محل میں بھی ویکھ لیا، میرے رحمان نے مینوں بھی بخا دیتا ہے، تے میں تیرے سونے دی کئی نو سر چ مارنا. اللہ دی رضا واسطے، اپنے مالک نو خوش کرنے واسطے نبی پاک نے فرمایا من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ. تو اللہ دا گھر زمین تے بنا، اللہ تیرا گھر اپنے جنت وچ بنا دیں گے. اور میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ پاک حضور دے اعلان نبوت تو پہلے مکے والیاں نے بیت اللہ دی تعمیر شروع کی تھی. تے نبی پاک نے اپنے موڈیاں تے پتھر چک چک کے ٹو ٹو کے بیت اللہ دی تعمیر وچ حصہ پایا. پھر میرے پاک پیغمبر علیہ السلام مکہ پاک چوں نکلے، حالات دا تقاضا، حضور نو دشمنان اسلام نے پریشان کیتا، مکہ پاک چو نکلے تے نبی پاک علیہ السلام نے ہجرت فرمائے. آقا مدینہ طیبہ تشریف لے جا رہے ہیں، اور میں کہا کرنا اے عام پنڈا رگا پنڈ سی یسرب. یسرب دی قسمت تد جاگی ایتھے قدم مصطفیٰ دے لگ گیا. اور یسرب دا نصیبہ تد چمکیا کہ یسرب دی سرزمین تے قدم آمنہ دے در یتیم نے لگائے. اور کل دا یسرب آج مدینہ الرسول بن گیا ہے، کل دا یسرب آج مدینہ النبی بن گیا. آقا مکیوں نکلے، قباء بستی جا کے حضور علیہ السلام نے
کچھ قیام فرمایا. تسی مسجد دی اہمیت دا اندازہ فرماؤ کہ نبی پاک علیہ السلام دے نزدیک مسجد دی اہمیت کی ہے. نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ کو باب بستی تشریف لے گیا تے حضور نے سب تو پہلا جا کے مسجد دا سنگ بنیاد رکھیا. ایک گل ہور بھی دے، اسی مسجد بنان لگیے لے آؤ جی فلاں حضرت صاحب، فلاں مولانا صاحب، فلاں شیخ صاحب، فلاں استاد صاحب، فلاں مفتی صاحب بڑے نیک آدمی نے، اونا کولو سنگ بنیاد رکھوائیے. بڑی اچھی گل ہے، نیک لوگاں کولوں، بزرگاں کولوں، استاداں کولوں رکھوانی چاہی دیئے. پر میں قربان جاواں اس مسجد دی عظمت دے کے آقا نے جدا سنگ بنیاد آمنہ دے لال نے رکھے آئے. جدا سنگ بنیاد خود نبی پاک علیہ السلام نے رکھیا 14 دن. ایک روایت دے مطابق 7 دن نبی علیہ السلام کو باب بستی ٹھہرے نے، لیکن سب تو پہلا کام کیتا ہے مسجد بنائی. کی بنایا؟ مسجد بنائی. اور پھر مسجد بنائی تے اے دی صفائی ستھرائی دے بارے میں ایک روایت پڑھ رہا سا. نبی علیہ السلام نا ایک دن تشریف لے آئے تے مسجد دی سامنی دیوار جڑی سی کسے محلے دے اندر آپ نے دیکھیا کہ کسے بندے نے نا بلغم سٹی ہے، کھنگار سٹے ہے تے خشک ہو گیا. نبی پاک علیہ السلام دا چہرہ غصے نال لال تے سرخ ہویا. آپ نے اپنی سوٹی نالوں نو صاف کر کے خوشبو لگا کے خوشبو منگا کے تے نبی پاک نے اپنے ہتھاں نال اوتھے لگائی. تسی اندازہ کرو کہ مسجد دی صفائی دے بارے خود نبی پاک علیہ ایتھے. ساڑی سوچ کی ہے؟ ساڑی سوچ ہے بے نماز تو 2 منٹ پہلا ہونا تے سب تو پہلا روب مولوی تے پانا. تینوں پتہ نہیں لگتا صفا سیدھیاں کرنیاں نے؟ تینوں پتہ نہیں صفائی کرنی ہے؟ انہوں تو خرے پتہ ہے کہ نہیں. تینوں بھی تے رب نے ہاتھ دیتے نے نا، اور تینوں بھی رب نے ہاتھ پیر عطا کیتے نے. تم مسجد دی صفائی کر، اللہ تیرے گناہاں دی صفائی کر دیں گے. میں نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی پڑھیا، میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی حضور علیہ السلام دی زبان نبوت چو نکلے الفاظ نے. آپ فرماندے نے تو اللہ دا کر، صاف کر، اللہ دا کر. اور ایتھے ہی بس نہیں، نبی علیہ السلام دا فرمانے گرامی سبحان اللہ، کائنات دے امام علیہ السلام دی زبان نبوت چو نکلے موتی. تے اے دی اہمیت سوال کیتا گیا حضور اے جڑیاں رستے دے اندر مسجداں ہوندیاں نے انہاں دے بارے تے نال نبی پاک نے ایک اور مسئلہ سمجھا دیتا. فرمایا صفائی کرو مسجداں دی، اینا چو جیڑا کٹا مٹی اڑ دے سمجھ لو نقد حوران دا حق مہر ادا ہوئے گا. نقد حوران دا حق مہر. نبی پاک علیہ السلام نے فرمایا تو حضور علیہ السلام 7 دن یا 14 دن قباء بستی دے اندر ٹھہرے اور آپ نے سب تو پہلا جیڑا کام کیتا اللہ دے کار مسجد دا سنگ بنیاد رکھیا. تے قرآن نے ایسے مسجد نو آکھیا لَمَسْجِدٌ أُسِّسَ عَلَى التَّقْوَىٰ من اول یوم. اس مسجد دی بنیاد نبی پاک نے تقوی تے رکھی ہے. تے میں قربان جاواں پھر اللہ نے رنگ کی لایا، اللہ نے پاک کیسے لائے نے. آپ فرماتے نے جیڑا بندہ اپنے گھروں یعنی حج کرنے واسطے گیا یا عمرہ کرنے واسطے گیا
اپنے گھروں یا اپنے ہوٹل تو اپنی رہائش تو اے وضو کر کے تے قباء مسجد وچ جا کے 2 نفل پڑھ دے، اللہ 2 نفلاں دے بدلے اس بندے نو 1 عمرے دا ثواب عطا فرما دیندے نے۔ صرف 2 رکعتاں ادا کرن دے بدلے اللہ انہوں اپنی رحمت نال 1 عمرے دا ثواب عطا فرما دیندے نے۔ یعنی نبی پاک علیہ السلام قباء بستی چ آئے، سب تو پہلا کام نبی پاک نے اللہ دا گھر مسجد بنائے۔ پھر میرے پاک پیغمبر علیہ السلام ایتھوں نکلے، آقا مدینہ پاک تشریف لے جا رہے نے۔ اور یار کدی اندازہ کرو، ہاں آج ساڑھے تو آڑے گھر کوئی عالم دین آ جائے، کوئی اللہ دا ولی آ جائے، کوئی جماعت دا بزرگ قائد آ جائے تے ساڑھے خوشی نال اڈی زمین تے نہیں لگ دی جی میں بڑا خوش نصیب ہاں، میرے گھر میری جماعت دا امیر آ گیا، میری جماعت دا قائد آ گیا، رہنما آ گیا، میری جماعت دا بزرگ اللہ دا ولی آ گیا۔ اور کھڈیاں والے ہو اونا دی قسمت مقدر دے کیا کہنے، اور جنہ دے گھر چل کے آمنہ دا لال آ گیا، جنہ دے گھر چل کے محبوب خدا تشریف لے آ رہے نے، تیاریاں ہونڈیاں نے، مہمان ساڑھے تو آڑے کو لائے، اینا مہمانہ دی کیا حیثیت مصطفیٰ دے سامنے صلی اللہ علیہ وسلم۔ مدینہ پاک دے اندر تیاری ہو رہی ہے، ہر ایک دی خواہش ہے آقا میرے گھر تشریف لے آن، دجے دی خواہش ہے نبی پاک علیہ السلام ساڑھے گھر تشریف لے آن۔ مولا بڑا پیارا نقشہ کھچیا، ہر کر آپو آپ تیاری، اوے ہر کر آپو آپ تیاری تے کیتی کل امیران، ہر کر آپو آپ تیاری تے کیتی کل امیران، کرنو امیداں جے میں کر آمن روشن بدر منیران، سی مسکین ایوب انصاری، سی مسکین ایوب انصاری تے بھی مقبول ربانا، اس دے جیانا وچ مدینے، اس دے جیانا وچ مدینے کوئی عاجز ہور نمانا، کپڑا بننا کار ہمیشہ، کپڑا بننا کار ہمیشہ، اس مقبول غفاری، شوقوں اس دی خدمت اندر تے بیوی عرض گزاری، اللہ والیا لوکی تیاریاں کر دینے بے، ہر ایک دی خواہش تے تمنا آمنہ دے لال ساڑھے کاروں آقا ساڑھے ویڑے تشریف لے آن تے سانو بھی کو کرنا چاہی دے، بہتا نہیں تے تھوڑا جنہیں جو گے ہیں وہاں سانو بھی تے کچھ کرنا چاہی دے، تے گل بڑی پیاری کر دینے، جواب بڑا پیارا دیتا فرما دینے، نی میری کار والی زارو ہوئے تا زور لگام، اور یار غریبان دے سینیاں ویچ بھی دل تڑک دینے، دل تے اونا دا بھی کر دا، نی میری کار والی زارو ہوئے تا زور لگاواں، میں ہار شنگار وخاواں، نہیں
تے میں ہن تیرے تائیں ایک پکی گل سناواں جی دسو کی آندے ہو تے آندا جے اوتھے دولت زر منظوری جے اوتھے دولت زر منظوری اور جڑی ہستی آ رہی ہے جڑی شخصیت آ رہی ہے جے تے او امیراں نال پیار کرن والے نے میں ہزار تیاریاں کرنا سانو کنے پوچھنا تے جے او آن والی ہستی ماڑیاں نال غریباں نال پیار کرن والا ہے تے پھر میرا گھر چھڈ کے انہاں کتے جانا کوئی نہیں جے اوتھے دولت زر منظوری پھر نہیں اسانو ٹوئی تے جے او شاہ مسکینہ تے راضی پھر ساڑھے باج نہ کوئی میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے قباء بستی جو آقا نکلے مدینہ پاک آئے اور مدینہ پاک دے اندر آ کے بھی سب تو پہلا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دا گھر جنہوں آج لوگ مسجد نبوی دے نام نال یاد کر دے نے آمینہ دے لال علیہ السلام نے سنگے بنیاد بھی آپ رکھیا اور اس مسجد دی تعمیر اندر بھی میرے پاک پیغمبر علیہ السلام آپ حصہ پایا اور حضور علیہ السلام آپ دی تعمیر فرمائی میرے بھائیو اللہ دے گھر مسجدہ مدرسے زمین دے سینے تے نبی علیہ السلام نے فرمایا جی میں اسی زمین تے ہونے رات نو ستارے چمک دے نے ہنیری رات جو اسی وینے ستارے چمک رہے نے اسی طرح جیڑی آسمانی مخلوقہ نے آپ نے فرمایا وہ اتوں ویندے نے تے جتھے جتھے مسجدہ نے جی میں اسی ستارے چمک دے وینے اے مسجدہ چمک دیا نے تے آسمانی مخلوقہ ویندیا نے اس واسطے اللہ دے گھران نال مساجد نال مدارس نال پیار اور محبت رکھن دی کوشش کریا کرو انہاں دی تعمیر اندر انہاں دی تکمیل اندر انہاں دی صفائی اندر پیار محبت نال تعاون حصہ اپنا ضرور ڈالیا کرو اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین